بیت اللہ دی مستری دا کام کرنے والا کون؟ ابراہیم خلیل اللہ۔ تگاریاں اٹھانے والا کون؟ اسماعیل ذبیح اللہ۔ جو مدرس آیا مدرس کا نام محمد الرسول اللہ۔ جو گھر تیار ہویا وہ گھر کون؟ بیت اللہ۔ تے جو کہ نصاب آیا کتاب اللہ، تے جو اس نصاب سے جماعت تیار ہوئی اولئک حزب اللہ، اولئک حزب اللہ۔ او کہ وے اللہ دی جماعت تیار ہوئی، کہ ہوئی اللہ دی جماعت تیار ہوئی، صحابہ دی جماعت کی ہوئی تیار ہوئی۔ اس واسطے عمر ابن فارس عرب دی دھرتی دا بڑا شاعر ہے، کہ بڑا شاعر ہے، بڑے شاعر پردہ۔ جس وقت آیا نا دفتر کھولدا، دفتر کھول کے قلم نکالدا، دوات کھولدا، دوات کھول کے کاغذ منگوایا، اس تے کچھ لکھنا چاہتا، لیکن ایک نال والا بندہ بیٹھا، اس نے کی کیتا، اس نے قرآن دا نسخہ چایا تے عمر ابن فارس دے جھولی وچ رکھ چھوڑیا، کہ وے عمر ابن فارس تے جھولی وچ رکھ چھوڑیا۔ جس وقت جھولی وچ رکھیا الحمدللہ دی الحمد دی الف تو شروع کیتا، والناس دی سین تک مطالعہ کردا گیا کردا گیا کردا گیا کردا گیا۔ جس وقت والناس دی سین تے پہنچا، اس وقت نسخہ پنچا کیتا، اپنی قلم پنچا کیتی، اپنی دوات پنچا کیتی۔ تے وہ بندہ آکھن لگا ہاں تسی تا کوئی چیز لکھنا چاہتے آئے، تسی تا کوئی چیز نو لکھنا محفوظ کرنا چاہتے آئے، لکھو نا، کیوں نہ لکھ دے، آؤ نا عمر ابن فارس دا جواب سنو نا۔ او آدھا ہے بڑا عرب دا شاعر ہے، بڑا شاعر ہے، بڑے شاعر پردہ۔ او آدھا یار جس وقت میں قرآن نو شروع کیتا پڑھنا، جس وقت میں قرآن دا مطالعہ کیتا شروع کیتا، اس وقت تو نبی دی ہر شان آلہ وے، اس نبی دا مقام بھی آلہ، اس نبی دا مرتبہ بھی آلہ، اس نبی دا اخلاق بھی آلہ، اس نبی دے اصحاب بھی آلہ، اس نبی دا کردار بھی آلہ، اس نبی دے اصحاب بھی آلہ، اس نبی دے ازواج بھی آلہ، اس نبی دا چلنا بھی آلہ، اس نبی دا پھرنا بھی آلہ، اس نبی دا بیٹھنا بھی آلہ، اس نبی دا سونا بھی آلہ، اس نبی دا جاگنا بھی آلہ۔ اس وقت دا اللہ رب العزت نے قرآن کریم دن فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اسوۃ حسنہ، اسوۃ حسنہ۔ اس واسطے تواڈی زندگی وچ میرے محبوب دی زندگی دا نمونہ اسوہ حسنہ موجود ہے۔ ہاں میرے ماں اللہ رب العزت نے آپ نو رحمت للعالمین بنا کے بھیجیا، والضحیٰ دے چہرے والا، واللیل دی زلفاں والا، طٰہٰ دے تاج والا، الم نشرح دے سینے والا، لا اقسم بہذا البلد دے شہر والا۔ ہاں وما ارسلناک الا رحمتا للعالمین، میرے رب نے فرمایا اے میرے محبوب پیغمبر اسا تساں رحمت للعالمین بنا کے بھیجیا۔